بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ لکھاں کروڑاں درود سوہنے کملی والے آقا حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تے، آپ دی آل تے، آپ دے صحابہ تے۔ میرا ناں جی ڈاکٹر غضنفر بخاری ہے، پنجاب پاکستان توں آں۔ تسی دیکھ رہے ہو PhD Punjabi سٹوڈیو دا پروگرام ڈاکٹر غضنفر دے پروہنے۔ اج ساڈے نال جیہڑے پروہنے موجود نیں، جیہڑے ساڈے پروہنے بنے نیں، جنہاں نے ساڈا مان ودھایا، انٹرنیشنل ہیر گائک نیں، اوہ جگت پدھر تے مشہور نیں۔ ہیر پڑھن دے وچ اوہناں دا کوئی ثانی نہیں۔ میں جدوں اکثر ٹریول کرنا واں، پندھ کرنا واں، تے میں اکثر اوہناں دی گائی ہیر سننا واں، اوہناں دی پڑھی ہیر سننا واں۔ اوہناں دا اک اپنا، مطلب، اک سواد ہوندا سنن دا۔ اوہناں دی آواز بہت خوبصورت ہے، اوہناں دا ہیر پڑھن دا ڈھنگ بڑا خوبصورت ہے۔ ساڈے نال موجود نیں عرفان انصاری جی۔ ویلکم عرفان انصاری جی، تہانوں جی آیاں نوں کہنے آں۔ جی بسم اللہ جی، بسم اللہ، ویلکم جی ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب بسم اللہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں جی بڑے اپنے رجھیویں وچوں، بڑے مصروفیت دے وچوں ساڈے لئی ٹائم کڈھیا۔ سانوں پتہ ہے تہاڈے کول، تہاڈے پروگرام بہت زیادہ ہوندے نیں۔ اسی بڑے دھن بھاگی ہاں کہ تسی ساڈے نال اج جڑے ہو، اوہ وی وارث شاہ صاحب دے دربار توں۔ اسی اس ہستی نوں وی سلام کرنے آں جنہاں دی خصوصی نظر وچ ہو تسی، تے ساڈے دیکھن والے وی سلام کردے نیں۔ بہت شکرانہ۔ ڈاکٹر صاحب، ایہہ تہاڈی اپنی محبت ہے، تہاڈا ظرف ہے، تہاڈی محبتاں نیں کہ تسی ماں بولی دے نال پیار کردے ہو اور اوہدا پرچار وی کر رہے ہو۔ بس جی ساڈا کم ہے۔ صوفیاء نے ایہہ درس دتا ہے، صوفیاء دی ایہہ بولی ہے، ایہہ اوہ بھوئیں جتھے ساڈے صوفیاء موجود نیں جی، ایہہ اوہناں دی نشانی ساڈے کول، بالکل۔ ساڈی ماں بولی۔ اچھا جی، بالکل۔ تسی ہیر پڑھدے جے تے کمال کر چھڈدے جے۔ ایہہ ڈھنگ، ایہہ شوق کدوں لگا تہانوں؟ ایہہ ڈھنگ کتھوں سکھیا تساں ہیر پڑھن دا؟ ڈاکٹر صاحب، بیسیکلی میں 1990 دے وچ، 1990 چ میں، جی جی، اک مدرسے چ داخل ہویا۔ اچھا جی۔ تے اوتھے دینی تعلیم واسطے۔ صحیح۔ اوتھوں مینوں شوق پیدا ہویا ترنم نال پڑھن دا۔ صحیح۔ اور نعت خوانی جیہڑی ہے، جیہڑے کلام نیں، اچھے اچھے کلام، اوہ میں پڑھنے شروع کیتے۔ جی جی۔ اور ایہہ سن 2000 دے وچ جیہڑا ہے، اچھا، ہیر وارث شاہ دے اک مینوں دوست لے گیا کہ یار ہیر پڑھیا۔ اچھا، واہ۔ اوہ ہیر وارث شاہ سرکار، اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلوں آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ تو ایہہ جیہڑا پہلا صفحہ ہے، مینوں بہت متاثر کیتا۔ کیا بات۔ سرکار وارث شاہ سرکار دے پہلے صفحے نے۔ کیا بات۔ تو اس توں بعد فیر مینوں اک استاد میرے خادم حسین وارثی صاحب، اک دوست اوہناں دے کول لے گیا۔ جی۔ تو جس طرح میں سرکار دے اس ہیر نوں، جی، سٹڈی کرنا شروع کیتا اور پڑھنا شروع کیتا، جی۔ سر مینوں بہت لطف آیا، روحانی لطف آیا۔ کیا بات۔ تو میں سمجھیا کہ انسان دی جیہڑی ارتقا دا عمل ہے نا، جی، روح دا یا وجود دا، جی، اوہ وارث شاہ سرکار کولوں سکھنا چاہیدا۔ کیا بات، کیا بات ہے۔ ہاں۔ ویسے ایہہ میں، اپنا عرفان بھائی، میں تہاڈے اکثر پروگرام دیکھنا واں، تہانوں بڑا اسی واچ کرنے آں۔ جدوں تہاڈی پروفائل اسی دیکھ رہے ساں، اسی اودوں وی بڑا غور کر رہے ساں۔ ہیر لوک بڑے پڑھدے نیں، بہت زیادہ ہیر گائک نیں، ڈھیر سارے پنجاب دے وچ، پنڈاں وچ وی موجود نیں۔ تسی اک ہیر اس ڈھنگ نال پڑھدے ہو بھئی نال تسی تشریح وی کردے ہو۔ کیا کمال تسی تشریح کردے ہو۔ اوہ مینوں وارث شاہ صاحب دی گل ہے، قرآن مجید دے معنی نیں، جیہڑے شعر نیں وارث شاہ دے نیں، اوہ تسی قرآن مجید دے معنی بیان کر چھڈدے ہو۔ کیا بات ہے۔ ڈاکٹر صاحب، اصل چ ایہہ نظر دا فیض ہے۔ جی۔ ایہدے وچ میں کہواں گا کہ ایہہ جیہڑے برصغیر پاک و ہند دے وچ صوفیاء نیں اور میرے مرشد پاک بابا امجد علی سرکار، جی، سید منور شاہ سرکار، 30 چک والے، فیصل آباد والے، جی، تے اوہناں دی خاص کرم نوازی اور ماں باپ دی دعا ہے، جی جی، کہ جیہڑا اوہناں دی نظر دے نال، اوہناں دے کرم دے نال، جدوں لفظ پڑھی دے نیں سید وارث شاہ سرکار دے، تو اوہدے وچوں جیہڑی تشریح یا اوہدا صحیح طرح سیاق و سباق یا اوہدا ترجمہ ہے یا اوہدی تشریح ہے، اوہ اللہ دے کرم نال ہر حوالے دے نال کوشش کری دی ہے کہ جیہڑا شعر پڑھیے، اوہ عام بندے دے ذہن چ وی جاوے، دل چ جاوے، کوالیفائیڈ بندے دے دل چ وی جاوے۔ تو کوشش ہوندی ہے کہ ہر بندہ اوہدے توں محظوظ ہووے۔ محظوظ ہووے، بالکل۔ ایہہ نہیں ہے کہ تسی پرفارم کر رہے ہو تے کوالیفائیڈ لوک تہاڈا لطف لے رہے نیں۔ جی، جی۔ اک پھیری کرن والا، اک بیر ویچن والا، اک غالیچہ اُنن والا، جی، جی۔ اک دیہاڑی کرن والا، جی۔ جی۔ اوہنوں وی سمجھ آؤنی چاہیدی اے کہ ہیر وارث شاہ یا سید وارث شاہ کی کہنا چاہ رہے نیں۔ تو میں سمجھاں گا میرے رب دا، میرے مرشد دا، ایہناں فقیراں دا کرم اے کہ جو میں پڑھنا واں، اوہ لوکاں دے دلاں تک پہنچ دلاں تک پہنچدا اے، بالکل جی۔ نہیں جی، جاندا اے، اوہ بڑا اثر کردا اے۔ اچھا، تسی سانوں کوئی سناؤ، ہیر دا، قاضی دا مکالمہ ہو جائے بھاویں، جیہڑا تہاڈا دل کردا اے، نالے اپنے خاص انداز وچ سانوں تھوڑا جیہا سناؤ جی، تاکہ ساڈے دیکھن والے سن سکن۔ کتاب تے بہت وڈی اے۔ جی، جی۔ ایہدے وچ سب توں وڈی گل میں تہاڈی وساطت نال ایہہ ضرور کہنا چاہواں گا اپنے پیار کرن والیاں نوں اور صوفی ازم نال پیار کرن والیاں نوں کہ بیسکلی سید وارث شاہ سرکار نے ایہہ جیہڑا کلبوت اے ساڈا، ایہنوں رانجھا آکھیا اے اور ساڈی روح نوں ہیر آکھیا اے۔ تو ڈاکٹر صاحب، میں ایہہ گل تہاڈے نال شیئر ضرور کراں گا، کیونکہ تسی اک ایہہ وسیلہ بنایا لوکاں تک اس گل نوں پہنچاؤن دا۔ وجود دی چاکری بہت اوکھی۔ انسان کتاباں پڑھ کے اچھا عالم، اچھا، تسی کہہ سکدے ہو کہ اوہ فلسفی ہو سکدا اے، اوہ فہم ادراک دیاں منزلاں نوں طے کر کے بہت عقل حاصل کر سکدا اے۔ لیکن وارث شاہ سرکار فرماندے نیں کہ جنا تک ایہہ وجود جیہڑا اے، تیرا رانجھا جیہڑا اے، ایہہ چاکری نہیں کرے گا، کسے دے کم نہیں آئے گا، احساس نہیں کرے گا، ایہدے تھرو سیوا نہیں ہوئے گی مخلوق دی، تے اوہ سب فضول اے، اوہ سب گلاں نیں۔ جس طرح کہ میں اکثر گل کرنا ہوندا کہ والد دا رشتہ، مرشد دا رشتہ اور رب دا رشتہ اک بہت بڑا رشتہ اے۔ اور ایہناں دی چاکری جدوں انسان کردا اے، فیر اوہنوں ساری مخلوق اپنی لگدی۔ جی، جی۔ تو میں سمجھنا کہ اس وجود جیہدے چ ہتھ نیں، زبان اے، تہاڈی اکھ اے، تہاڈے سوچن دی صلاحیت اے، جنا تک اس رانجھے دا دھیان نہیں کرو گے، ایہنوں خدمت چ نہیں لاؤ گے، تسی جنا مرضی عبادت کر لو، کجھ کر لو، تسی کجھ حاصل نہیں کیتا۔ بے شک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اک ایسی ہستی نیں جنہاں 40 سال اعلان نبوت توں پہلے اس وجود دے نال چاکری کیتی اور لوکاں نوں ایہہ نہیں دسیا کہ میں اللہ دا محبوب ہاں جی۔ تو اس حوالے دے نال سہتی موت اے، کھیڑا عزرائیل اے، اور قیدو دا تصور، میں صدقے جاواں سید وارث شاہ سرکار دے۔ سرکار فرمایا کہ تہاڈے ہر اک دے نال اک قیدو اے، تے اچھا انسان اوہ ہوندا جیہڑا اپنے قیدو نوں پھڑے۔ جس طرح کہ اک درویش کول بندہ گیا، اوہنے کہیا، "بابا جی، تہاڈے کول وی قیدو ہوندا؟" اوہ کہندے نیں، "پتر، روز ہوندا، لیکن اساں اپنا قیدو مسلمان کر۔" تو تسی ہیر دے وچوں کیہڑا ٹاپک، قاضی سنو گے، جوگی سنو گے، سہتی سنو گے، رانجھا سنو گے؟ تسی قاضی دے نال جی ہیر دا مکالمہ ہوندا اے نا جی، اوہ تسی اپنے ڈھنگ نال سنا دیو۔ جی ٹھیک اے، بسم اللہ، بسم اللہ۔ ہیر آکھیا قاضیا، دغا کیتو۔ کی وٹنا ایس جہان توں جی، بنا پچھیاں پڑھے نکاح میرا۔ ہو، ہو، ایہہ فتویٰ نہیں قرآن۔ او جی، لے کے رشوتاں، لے کے لے کے رشوتاں کرے خوشامداں توں، اوہ سنگدا رب برہان توں جی، جھوٹی دنیا تے شان گمان جھوٹا۔ کیا بات۔ او کیوں پھرنا اے آپ ایمان توں۔ اچھا عرفان انصاری جی، کیا خوبصورت گلاں تسیں سنا رہے او۔ میں چاہنا واں کہ تسیں ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں، تسیں بڑا سوہنا پڑھیا اک تھاں تے، اک محفل دے وچ، نالے تھوڑی تشریح وی اوہدی کر دیو۔ اوہ تھوڑا جیہا سانوں۔ جی بسم اللہ، میں سید وارث شاہ سرکار دی کتاب دے حوالے نال اک گل ضرور کراں گا۔ جی۔ کجھ کتاباں تے ایہہ شعر ہیگا اے، ہاں جی، کہ مینوں لے چلے بابلا، لے چلے وے۔ ہاں جی۔ ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں۔ تو میں اس توں پہلاں اک شعر تہاڈے نال کراں گا، تہاڈی نذر کراں گا جی، ایہہ اک شعر، اس توں بعد فیر ڈولی ول چلاں گے۔ تن لائناں دا شعر اے۔ ٹھیک۔ سماعت فرماؤ۔ جی۔ جو کجھ وچ رضا دے لکھ چھڈیا، منہوں بس نہ آکھیے بھیڑی اے نی، سنجا سکھنا چاک نوں رکھیا ای۔ ہو متھے بھوریے چندریے بھیڑیے۔ جے تاں منتر کیل دا نہ آوے، ایویں ستڑے ناگ نہ چھیڑیے نی، او دغا دیونا اکے یار دے نام توں، اکے یار دے نام توں فدا ہوئیے۔ کیا بات، کیا بات۔ ہو مہرا دے کے اکے نبیڑیے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جے نہ اتریے یار دے نال پورے، او ایڈے پٹنے نہ سہیڑیے نی، ایہہ دغا دیونا ہووے جس آدمی نوں، او پہلے روز ہی چا کھدیڑیے۔ واہ جی، بہت سوہنا جی، واہ، کیا بات ہے جی۔ جناب نے بڑے سوہنے طریقے نال پڑھیا تے اسی اج بڑی خوشی محسوس پئے کرنے آں تہاڈے کول ہیر لائیو سن کے، ہیں جی، آمنے سامنے بہہ کے۔ اگے محفلاں چ تہانوں سنیا سی، تہاڈیاں ریکارڈنگاں، تے تسی سانوں ہور کی سناؤ گے؟ ضرور جی، سورت فاتحہ والا۔ جی، سورت فاتحہ والا میں ایہدے وچ دو گلاں ضرور کراں گا جی۔ جی، جی، بالکل۔ ڈاکٹر صاحب، میری کوشش ایہہ ہوندی ہے کہ مجمع نوں متاثر کرن the tension نوں چھڈ کے، جی، جی۔ تے جو مالک نے عطا کیتا ہے، اوہ لوکاں دی امانت ہے، اوہ دے دئی دی ہے جتھے جائیدا ہے۔ میرے پیارے دوستو، سنن والیو، ایہہ ڈاکٹر صاحب دی زندگی واسطے، ایہناں دی صحت واسطے ضرور دعا کرنا ہے، بہت وڈا کم کر رہے نیں۔ میں لائیو گل کر رہیا سارے دوستاں نال۔ ڈاکٹر صاحب دی ہستی مینوں بڑی پسند آئی ہے۔ بہت شکریہ۔ تو میں ڈاکٹر صاحب اوہ شعر سنا رہیا جیہدے وچ ہیر نے، یعنی سید وارث شاہ نے دسنا چاہیا ہے کہ سامنے والا جیہڑا نا، سامنے والا، اوہنوں مننا اوکھا ہے، غیب نوں مننا بہت سوکھا ہے۔ جی، ہیر دی زبانی سید وارث شاہ جو سانوں میسج دینا چاہ رہے نیں، سماعت فرماؤ۔ ایہہ قدر عشق دا عاشقاں صادقاں نوں، جھخ ماردے نیں جاہلین قاضی سچ آکھنے توں، عاشق نہیں مڑدے۔ او، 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 تے قول إن کنتم صادقین قاضی۔ کیا بات۔ کیا بات۔ رانجھے رب دے رانجھے، او رانجھے رب دے، ہائے، رانجھے رب دے وچ جے میں وِتھ جانا، او درجے عشق دے کیویں دھین قاضی۔ واہ۔ تے رانجھا دید شہید حسین مینوں، او کھیڑا شمر یزید لعین قاضی۔ ایہہ متھا چاک دا خاص محراب مسجد، او دے پئی ہاں نال یقین قاضی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، سُر بنھ چھڑیا ہے جی، بہت سوہنا۔ اج ساڈے نال جی بڑے خوبصورت ہیر گائک موجود نیں، عرفان انصاری جی۔ اسیں تہاڈا بہت شکریہ ادا کرنے آں۔ تساں نے بڑے خوبصورت ڈھنگ نال تساں نے ہیر وارث شاہ سانوں پڑھ کے سنائی۔ ایتھے باقی جیہڑے دوست موجود نیں، درویش موجود نیں، سب نوں ساڈی طرفوں السلام علیکم کہنا جی۔ تے اسیں انشاءاللہ فیر وی تہانوں کسے دن لائیو لواں گے، لائیو لواں گے تہانوں کسے دن فیر وی پروگرام دے وچ۔ تے بہت شکرانہ جی، تساں ٹائم کڈھیا ساڈے لئی۔ اینے مطلب اپنی مصروفیت دے وچوں، اینے رجھیویں تہاڈے، میں بہت شکریہ ادا کرنا جی۔ PhD Punjabi studio دیکھن والیاں کولوں اجازت چاہواں گے۔ ڈاکٹر صاحب۔